نبی دی روح لے کے اسرائیل ٹرے جبریل بھی روندے جا رہے اسرائیل بھی روندے جا رہے صحابہ دیاں چیخاں نکل گئیاں یار باجو گلیاں سجیاں لگ دیاں ہونے میرے کل مدینے نہیں رہا جاندہ یار دیاں یاداں دیاں ہونے کلے جام پھٹ جائے گا حضرت صدیق اکبر نے آ کے رستہ رکے آؤ فرمایا بلال میں تینوں مدینہ چھڑ کے نہیں ہو جاؤ نہ دینا حضرت بلال نے ہاتھ جوڑ لے کہنے لگے ابو بکر جی یہ اپنے لیے خریدیا جے میں نہیں جاتا ہوں یہ یار لیے خریدیا جے میرا راہ نہ رکے آؤ جے حضرت صدیق اکبر رستے جو ہٹ گئے حضرت بلال روندے مدینے کی جا رہے مڑ کے مدینے والے آؤ مدینے دیاں کھجورہ نظری آئی آؤ بلال دیاں چیخاں نکل گئی آؤ رو کے فرمان لگے اچھیاں لمیاں لال کھجورہ تے پت جنا دے ساوے نبی کریم ایک جنازہ پڑھا کے نا تے گھر تشریف لے کے آ رہے اچانک رستے نبی پاک دے سارے اقدس تے نا شدید درد شروع ہو گیا نبی پاک جلدی جلدی گھر آئے تھے آکے گھر ویکھا تے اما عائشہ صدیقہ نبی اپنے سر نو دوپٹہ بندے آئے تے ہائے ہائے پیگا کر دیا نبی کریم نے فرمایا عائشہ کی ہویا عرض کہا کہ یا رسول اللہ میرے سر نو بہت شدید درد ہے سرکار دو عالم نے فرمایا عائشہ جو میرے سر نو بھی بہت درد ہے اسے دن نبی کریم علیہ السلام نو بہت تیز بخار ہو گیا جو وقت گزرتا جا رہے نبی پاک دے بخار دے شدت بڑھتی جا رہی اور سر درد شدید ہوتا جا رہے گرامی قدر حضرات سیرت نگار لکھتے ہیں کہ نبی کریم علیہ السلام دا بخار اتنی شدت اختیار کر گیا کہ مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم نے فرمایا کہ فلاں کنویں دا پانی لے کے آؤ 7 کنویں دا پانی لے کے آئے رب توفیق دے وے تے آج بھی کدے مدینے جاؤ تے انہاں 7 کنویں دی زیارت کر کے آؤ پانی لے آکے تے اس سارا پانی کٹھا کر کے نبی پاک نو ایک کھلے ٹابے چ بٹھا کے نا تے او سارا پانی نبی پاک دے وجود اطہر تے انڈے لیا گیا ادنا نبی کریم علیہ السلام نو بخار چ افاقہ ہویا تھوڑی دیر گزری تے پھر بخار شدید ہو گیا دوبارہ کنویں دا پانی لے آکے نبی کریم علیہ السلام نو غسل کرایا گیا پھر کچھ بخار چ افاقہ ہویا مگر کچھ دیر دے بعد پھر بخار شدید ہو گیا نبی کریم علیہ السلام نو تیسری مرتبہ پھر 7 کنویں دا پانی لے آکے غسل کرایا گیا پھر افاقہ ہویا مگر بخار پھر شدت اختیار کر گیا نبی کریم علیہ السلام دے وچ جسم اقدس دے اندر تھوڑی نقاہت آ گئی کمزوری آ گئی اٹھیا نہیں جا رہا آخر نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا علی ذرا منو میرے ممبر تے لے جو مولا علی المرتضی شیر خدا حیدر کرار دے کندھیاں تے نبی کریم علیہ السلام نے اپنا بازو مبارک رکھیا اور دوسرا بازو غالباً حضرت عبداللہ بن عباس یا کسی اور صحابی دے کندھیاں تے رکھ کے نا تے نبی پاک ممبر تے تشریف لے آئے ممبر تے جب حضور آئے تھے صحابہ رون لگ پہ اس ویلے نبی کریم علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا خطبے دے اندر حضور نے فرمایا اے صحابہ میں حاضر ہوں اگر میں محمد نے کسی دا مال کھا دے تے میرا مال حاضر ہے وہ اپنا مال لے لے اگر میں کسی نے تکلیف دیتی ہے تے فرمایا میں محمد دی ذات حاضر ہے نبی کریم علیہ السلام نے فرمایا اگر میں کسی دی عزت وچ کمی کیتی ہے اج محمد دی عزت حاضر ہے نبی کریم علیہ السلام نے فرمایا جن نے محمد کو کوئی چیز لینی ہے حساب کتاب لینا ہے وہ لے لے صحابہ روئی جا دے نبی کریم نے فرمایا میں حکم دینا کہ جدہ میرے نال کوئی حساب کتاب ہے وہ برابر کر لوے جدہ نبی پاک نے حکم فرمایا کہ صحابی اٹھ کے کھڑے ہو گئے تھے عرض کی تھی یا رسول اللہ میں توڑے کو اتنے درم لینے نے جے تسی کدے حکم نہ کر دے میں کدے نہ بولدا حضور نے فرمایا ذرا یاد کرو کہ میں درم کدو لے سکتا عرض کی تھی یا رسول اللہ توڑے بوئے تھے کہ منگتا آیا سی تو تسی فرمایا سی کوئی انہوں دے دیو انہوں میں دے دے مانگا یا رسول اللہ انہوں میں دیتے سن مگر تو آج تک واپس نہیں کیتے حضور نے حکم دیتا کہ انہوں دے پیسے واپس کیتے جانو اس سے ویلے انہوں دا حساب برابر کیتا گیا
حضرت اوکاشا اٹھ کے کھلو گے تے عرض کی تھی تُسا ایک باری جنگ دے دوران صفحاں درست کرا رہے سے تے میں تھوڑا جا صفحی چو بار سان تے تُسا اس طرح کر کے اپنا نیزہ پکڑ کے تے میرے پیٹ تے مار کے نا تے کمر تے مار کے تے آکھا سی کہ صف دے اندر ہو جا او جو تُسا نیزہ مارے تے میں تکلیف ہوئی سی تے یا رسول اللہ جی کدے حکم نہ کر دے میں کدے نہ بولتا تے تُسا میں نیزہ مارے سی حضور نے فرمایا وہ نیزہ کیڑا سی عرض کی تھی یا رسول اللہ فلاں نیزہ سی فرمایا پتہ کرو میری بیٹی فاطمہ دے گھر نیزہ وہ نیزہ مگوایا گیا سیدہ زہرا پاک رو رہی ہیں پوچھا نیزہ کی کرنا ہے جنگ دا وقت نہیں ایک صحابی نے حضور نے نیزہ مارنا سیدہ زہرا پاک نے امام حسن حسین بچپن سے انہوں نے بھیجیا تے آکھیا جاؤ اس صحابی نے آکھیا جے کہ ساڑھے نانا بڑے بیمار رہے ایک دی جگہ 100 سانوں مار لے پر نانے نو کچھ نہ آکھیا میرے رسول کریم دے دوترے اس نیزے دے نال آئے حضرت اوکاشا نے آکھیا سانوں 100 مار لے اس ویلے نانا جی نو تکلیف نہ دے بھی نبی کریم نے دوترے نو سینے لائے تو فرمایا اوکاشا آج اپنا بدلہ لے لے صحابہ ساتھ رو رہے حضرت اوکاشا نے عرض کی تھی یا رسول اللہ جدو تسا میں نو نیزہ مارے سی نا اس ویلے میں قمیص نہیں سی پہنی تو تسی بھی ذرا پردہ ہٹاؤ میرے نبی نے اپنے کن مبارک تو جدو کپڑا ہٹایا تے نیزہ لے کے حضرت اوکاشا قریب آئے نا جدو قریب آئے تے نیزہ نیچے سٹیا تے حضور دی کمر میں جفا مارے تے چمی جا رہے تے روئی جا رہے میرے نبی نے فرمایا اوکاشا نیزہ کیوں نہیں مارتا عرض کی تھی مذاق دے نانا والیا پھر تو میں قربان تے میرے ماں پہ تے میری اولاداں تے نسلاں قربان ہو جاؤں کملی والیا میں جنہوں نیزہ ماراں گا فرمایا جی کیوں کیتا عرض کی تھی سونیا توڑیاں گلاں سن کے پہ لگتا ہے جو میں بچھوڑے دا ویلا آ گیا جی میں ہیجر دے ویلے آ گئے بچھوڑے دا ویلا قریب آ گئے تے میں نے خیال آیا جاندی باری ایک باری اپنا وجود محمد دے وجود نال نہ لالما کہ میں سنیا جڑی چیز محمد دے وجود نال لگ جے تے دوزخ دی آگ حرام ہو جاندی ہے عرض کی تھی سونیا میں تے بہانہ بنایا جاندی باری ایک بار وجود اپنا یار دے وجود دے نال لگا لما نوجوانوں ویلا گزردا جا رہا جدو رسول کریم علیہ السلام دی حیات طیبہ دا آخری ویلا آیا نا آخری ویلا آیا تے جبریل آ کے میرے نبی دے دروازے چ کھڑے نے سید عالم نے دیکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو ادھر پانی دا پیالہ میرے نبی دے قریب ہے حضور اپنا ہاتھ مبارک بگھو کے بار بار اپنی پیشانی تے پھیر دینے بخار بڑا شدید ہے اما عائشہ رو رہی ہیں حضرت حفصہ رو رہی ہیں سیدہ زہرا پاک بابا دے قریب بیٹھ کے رو رہی ہیں سارے صحابہ مسجد نبی چ بیٹھ کے رو رہے مولا علی قریب ہیں میرے ملت دے نوجوانوں آخری ویلے جبریل آئے نا تے نبی پاک نے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی مازاق دے نینا والیا ہن جد تو ٹر چلے ہیں تے کملی والیا ماں بھی زمین تے آخری پھیرا لا منایا نہ تیرے بعد کو نبی ہونا ہے تے نہ جبریل ہن وہی لکھے ہونا ہے سونیا میرا بھی زمین تے آخری پھیرا ہے میرے کریم نے فرمایا جبریل کی جاندے ہو اس کی تھی یا رسول اللہ میری کانڈ دے پیچھے اسرائیل کھڑا ہے تیری شرم دے باجو سامنے نہیں آندا اجازت ہوئے تو سونیا اسرائیل رب دا حکم پورا کر لبے میرے آقا نے فرمایا اسرائیل نو آمن دیو اسرائیل چہرہ لٹکا کے میرے نبی دی بارگاہ چ بڑے ادب نال حاضر ہوئے میرے آقا نے فرمایا اسرائیل سارے دیاں جانا لینا ہونا اج محمد دی جان لے بنائے فرمایا میرے رب دا حکم پورا کر میرے رب دا حکم پورا کر نالے نبی پاک رب حبلی امتی پڑھ دینے تے نالے کہل دینے اللہم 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 بالرفیق العالی میں اپنے رفیق اعلیٰ دے نال ملن لگا میری ملت دے نوجوانوں اس ویلے جڑے ویلے اسرائیل نے اپنا ہاتھ میرے نبی دے سینے تے رکھی آؤ نبی کریم نے فرمایا اسرائیل بڑی تکلیف پیا دینا ہے عرض کی تھی ماں داؤ دینے نہ والے آج تمہیں روح نکالنا ہو انہی تکلیف آندی ہے جی میں زندہ بکری دی کھل اتار لی جائے عرض کی تھی کملی والی تو انہوں تیم تکلیف دے اندہ حکم ہی نہیں سونے میں تینوں تے تکلیف دے ہی نہیں رہا ہوں میرے آقا نے فرمائی اسرائیل میرے بہت میری امت نو کنی تکلیف دے میں گا عرض کی تھی کملی والی جب میں روح نکالنا ہوں جس
جسم دے ہر ہر حصے جو وجود نکالنا ہر ہر حصے جو روح نکالنا انج لگتا جی میں زندہ بکری دی کھل اتار لی جاندی ہے سنیا بڑی تکلیف دینا میرے آقا نے فرمائی اسرائیل اج جنی تکلیف دینی آؤں میں محمد نو دے لے میرے بعد میرے غلاموں نو تکلیف نہ دیویں نوجوان آخری ویلا آ جائے تے ماں کہہ دیا میرے نکے پتر نو بھلا لو ناما کہہ دیا میرے پترہ نو بھلا لو باپ کہہ دینے پترہ نو بھلا لو آخری ویلا بے یار کہہ دینے یارہ نو بھلا لو آخری ویلا آ جائے اور بہنا کہہ دیا میرے ویرہ نو بھلا لو سوارے نو اپنے اندر خیال آدھے کہ کوئی کملی والا ہے آخری ویلا آیا تیرا میرا خیال پہ آیا ہے فرمایا میرے غلامانو تکلیف نہ ہو دے میں نوجوانو جڑے ویلے روح نکالی گئی میرے نبی دی روح لے کے اسرائیل ٹرے جبریل بھی روندے جا رہے اسرائیل بھی روندے جا رہے صحابہ دیاں چیخوں نکل گئیاں علماء نے لکھیا انج دی خوشبوواں پھیل گئیاں لوگ کہتے ہیں مدینے والے ایسا کدے انج دی خوشبوواں نہیں سنگی جڑے ویلے محمد عربی دی روح نکل گئی نوجوانوں صحابہ تے دل دی دنیا اجڑ گئی اتھے آ کے محبت دا نقطہ عرض کراؤ نوجوانوں جڑے ویلے اسرائیل روح لگے اللہ دی بار گچ گئے عرض کی اللہ تیرے یار محمد دی روح لگے آیا یا اللہ اس روح نو کتھے رکھنا ہے روحاں دے دو ہی مقام نے ایک علیین ایک سجین علیین جو پاک روحاں نے سجین جو پلید روحاں نے عرض کی یا اللہ تیرے یار دی روح پاک ہے سجین جو محمد بے ادبہ دیا روحاں نے علیین جو محمد غلامہ دیا روحاں نے اے محمد دی روح کتھے رکھا اللہ فرمائے اسرائیل ایڈی پاک جگہ میں بنائی کوئی نہیں جتھے محمدی پاک روح رکھی جائے عرض کی تھی یا اللہ پھر کتھے رکھا فرمائے اسرائیل جتھوں لے کے آئے ہیں اتھے ہی رکھے بس او وجود محمد ایڈا پاک ہے جتھے محمد دی روح رہ سکتی ہے جڑی روح پاک ہے اوڈا وجود پاک ہے اے روح اسے وجود چی رہ سکتی ہے میرے نبی دنیا تو پردہ کیتا صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی نوجوانوں کیڑے رنگ دیواں ٹر گئے نے دلدار دلا دے بدنو چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا اے لگیا والے چھپ نہیں کرنے دئیے لکھے گلا سے اے ٹر گئی آرے چھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے اے ٹر گئی اور چھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے دنیا تو انتقال کی تب پورے مدینہ تے ارد گرد علاقے چ شور مچ گیا نبی پاک دنیا تو پردہ کر گیا ایک صحابی اپنے کھیتاں نو پانی پہ دیندے تھے انہاں دا نام سی حضرت عبداللہ بن زید جوان پتر دوڑ کے کھیتا چ گیا تے جا کے پہلیے چ پکار کے کہنے لگا ابو جی
نبی پاک دنیا تو ٹر گئے جی باپ نے مڑ کے جوان پتر وال بھی نہیں ویکھے آسمان وال ویکھ کے کہنے لگے جے تیرا ماہی ٹر گیا نا تے اے اکھیاں دا نور واپس لے لے میں نہ اکھیاں دے نور دا کی کرنا تیرے یار دے باجو کسے ہور نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اسے ویلے اکھاں نبینا ہو گئی ہاں میاں محمد بخش فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں جنہ اکھاں نہ دل بر دسے پاٹھ پون او اکھاں کی کر رہی ہیں جنہاں نہ ماہی نظری نہ آوے اکھاں نبینا ہو گئی اکھاں نبینا ہو گئی میری ملت نوجوانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو 3 دن دے بعد جدوں قبر انور چ رکھیا گیا نا قبر انور چ رکھیا گیا سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچا دے بیٹے حضرت قسم بن عباس آپ فرما دے میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر تے رکھ کے تے باہر نکلیا فرما دے میں جدوں قبر انور چ رکھ کے باہر نکلن لگا تے اچانک مینوں خیال آیا آخری ویلے یار دی دید نہ کر لو آپ فرما دے میں دوبارہ قبر چ اتر گیا قبر چ اتر کے اس طرح کر کے جد رخ انور تو میں کپڑا چایا نا آپ فرما دے میں ویکھ کے تڑپ گیا نبی پاک دے لب پہ ہل دے سن میں انج لا کے کان سنیا تے آواز آ رہی ہے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی میری ملت دے نوجوانوں قبر انور جو آخری کلام بھی میرے نبی نے اپنی امت واسطے کی تھا تیرے تے میرے واسطے دعاواں کی تھیاں حضرت قسم بن عباس فرماتے نے اسا قبر انور تے جدوں مٹی ڈالی نا حضرت انس بن مالک فرماتے نے آپ فرماتے نے نبی پاک دی قبر انور تے مٹی ڈال کے تے اسا جے اپنے ہاتھ نہیں سن جھاڑے تے ساڈے دل دی کیفیتاں چینج ہو گئیاں او جڑی روحانیت نبی پاک دے وجود اطہر چوں ملدی سی نا آپ فرماتے نے اسا اودے وچ کمی محسوس کرن لگ پئے اج اسا قبر تے مٹی ڈال کے ہاتھ نہیں جھاڑے تے دلاں دی کیفیت چینج بھی ہو گئی میری ملت دے نوجوانوں نبی پاک دے وصال دے بعد پھر صحابہ دی کی حالت ہوئی او جڑی اونٹنی تے میرے نبی سفر کردے سن نا او اونٹنی دا نام سی غضبا 2 اونٹنیاں میرے نبی دیاں بڑیاں لاڈلیاں سن ایک قصبہ تے ایک غضبا او جڑی غضبا اونٹنی سی نا او دا تے نبی پاک دے وچھوڑے چ حال ہو گیا کہ سرکار دی قبر کول بیٹھ کے 3 دن روندی رہی نہ کھاندی ہے نہ پیندی ہے نبی پاک دا وچھوڑا دے تو برداشت نہ ہویا انہیں مدینے دے ایک کنویں چ چھلانگ مار کے جان ہی قربان کر دیتی سرکار جڑے گدے تے سواری فرماندے سن او دا نام سی یافور 3 دن نبی پاک نو مدینے دی گلیاں چ ڈھونڈدا پھردا رہیا سرکار نظر ہی نہیں آئے کسی کو پوچھ سکدا نہیں کہ حضور کتے گئے جدوں سرکار دا ہجر ہوتے تو برداشت نہ ہویا انہیں دے مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ نکے نکے بچے نو سینے لا کے تے رو رو کے پوچھدے نے بچے ہو کدھر میرا ماہی ویکھیا جے کدھر میرا ماہی ویکھیا جے نبی پاک دا ذکر سن کے سب بچے رون لگ پیندے نے تے بلال رو کے فرماتے نے بچیو جے کسی نو کملی والے نظری آئے تے منوں بھی وکھایا جے منوں بھی وکھایا جے حضرت صدیق اکبر دی حالت ہو گئی سارا دن مدینے دے باہر کھلوتے رہندے نے شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے دن کتھے گزاریا جے تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چوں میرا ماہی واپس آ جائے میرا ماہی واپس آ جائے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینا رستہ یوں ڈیکا اے میں دل بر اپنے دا محل اچھتے ہوئے چڑھتے ہوئے جس ویلے ہوئے دل کالی پاوے تے میں رواں در پڑ کے اے جس ویلے دل کالی پاوے تے میں رواں در پڑ کے نوجوانوں حضرت بلال حبشی نے دن بھی رونا رات بھی روندے نے
امام ابن اساکر نے لکھے آؤ ایک دن بلال کھلو برداشت نہ ہویا مدینہ چھڑ کے آپ ملک شام والے جا رہے مدینہ چ شور مچ گیا بلال مدینہ چھڑ کے جا رہے نہیں سارے مدینے والے آ کے رستہ روکے آؤ آخیا بلال مدینہ چھڑ کے نہ جاویں فرمایا ہٹ جاؤ یار باجو گلیاں سجیاں لگ دیاں ہونے میرے کل مدینے نہیں رہا جانا یار دیاں یاداں دیاں نے کلے جام پھٹ جائے گا حضرت صدیق اکبر نے آ کے رستہ روکے آؤ فرمایا بلال میں تینوں مدینہ چھڑ کے نہیں جاؤں نہ دینا حضرت بلال نے ہاتھ جوڑ لے کہنے لگے ابو بکر جی یہ اپنے لیے خریدیا جے میں نہیں جاتا یہ یار لی خریدے آجے میرا راہ نہ رکے آجے حضرت صدیق اکبر رستے جو ہٹ گئی حضرت بلال روندے مدینے کی جا رہے مڑ کے مدینے والے ویکھے آؤ مدینے دیاں کھجورہ نظری آئی آؤ بلال دیاں چیخاں نکل گئی آؤ رو کے فرمان لگے اچھیاں لمیاں لال کھجورہ تے پت جنا ساوے جس دم نال قریب اصحابی سکویوں دم نظر نیا وے گلیاں ساکھوں سنجد سیون تے بیڑا کھاون آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا اے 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 غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے اے مینو کیمرہ مین کہہ رہے سن پرسوں ساڈا یار فوت ہو گیا او ویکھو جنہاں تے یار بچھڑ جاندے نے انہاں دیاں اکھاں چ پانی تیر دے نے اوئی غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے آمی آمی نوچر لاویں اے جان تیرے آئیں تو واری تو اے جوان ایمان دلے داؤ تُت بن میں کس کاری غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے لگیاں والے چھپ نہیں کریں دے دیا لکھ دلا سے ٹر گئے یار
چھوڑا پا کے ان جائیے کیڑے پاسے غلام فریدہ اٹھ کی بسنا جتھے یار نظر نہ آوے کسے 10 دن مدینے گزارے تو کسے 12 گزارے کچھ جنہ مدینہ ویکھا جدو 10 دن مدینے گزار کے بندہ واپس ٹردا نا حاجی جدو گڈیاں چ بیٹھتے نے نا اس ویلے مڑ مڑ حاجی پھر گنبد خضرا ور ویکھدے تے رو رو کے کہندے نے کملی والے پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا سونے غلاماں دی حاضری قبول کرے جے اس ویلے حاجی مڑ مڑ کے کہندے نے سونے ٹر چلے قیامت نو جدو غلاماں دی گنتی کرے میری گنتی کر لیا جے وہ جڑا 10 دن مدینے رہے آبے دے کولو تے مدینہ نہیں چھڑیا جاندا وہ بلال نے کیویں مدینہ چھڑیا ہوئے جنہیں یار نال مدینہ دیاں گلیاں میں جب میرے نبی مدینہ دی گلی چ ٹر دے تے بلال نیزہ پکڑ کے غلاماں دی طرح میرے نبی دے اگے ٹر دے بلال نو ویلے یاد آ دے بلال مدینہ چھڑ کے ملک شام چلے گئے دن بھی رونا تے رات بھی رونا یار ٹر جامن محبوب چلے جامن وچھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردے سے جاوے میری ملت نوجوانوں حضرت بلال حبشی ملک شام زندگی گزار رہے نوجوانے کے رات نبی کریم علیہ السلام ابھی رات خواب دے اندر آ گئے حضرت بلال حبشی نے خواب کے جفا مارے آؤ میرے آقا نے فرمایا بلال میرے نال ناراض ہیں عرض کی دی کملی والے آؤ تیرے غلاماں دا بھی غلام آؤ فرمایا بلال میرا مدینہ کیوں چھڑی آئی عرض کی دی کملی والے تسی نظری نہیں آدھے سونے آگل کیا سجیاں لگ دیاں نے میرے آقا نے پھڑ کے سینے دے نال لایا فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ ادھی رات ویلے بلال دی اکھ کھل گئی حضرت بلال چیخا مار دے مدینے والے آ رہے کہ سفنے اندر میرا ماہی ملے آؤ اے میں کل وچ پا لیاں باواں دردی ماری اکھنا کھولا کتے پھر بھی چھڑنا جاواں حضرت بلال روندے مدینے والے آ رہے نالے ارداں کردے آ رہے کملی والے آ تیرا بلال پہ آیا دائی سونیا تیرا بلال پہ آیا دائی جدو مدینے دیاں دیواراں نظری آئیاں حضرت بلال دیواراں چم چم کے روندے نہیں نکے نکے بچوں سینے لگا کے روندے نہیں ٹورے ٹورے مسجد نبی دے اندر آئے مدینے دی گلیاں جو کوہراؤں مچ گیا اج کملی والے دا بلال لایا ہے آؤ کے نبی پاک دی قبر انور نو کلاوہ مارے آؤ عرض کی دی سونے آؤ اٹھ تیرا بلال آیا ہی بڑی دوروں بلا لے آئی اٹھ کملی والے دید کرا دے بلال نبی دی قبر نو کلاوہ مار کے رو رہے سارے مدینے والے مسجد نبی جو کٹھے ہو گئے انج لگ دے جی میں کملی والے آج دنیا تو گئے لوگ چیخا مار کے رو رہے ہیں بلال آقا دی قبر دے لیٹ کے روئی جا رہے لوگ دیوارانا لگ کے روندے ہیں کوئی نگراں چے بے کے پیا روندا ہے اج سارے دا کم تازہ ہو گیا انج لگ دے کملی والے اج دنیا تو گئے نہیں صحابہ نے فرمایا بلال جی آ گئے ہیں وہ اذان سنا دے جڑی نبی نے سنا دارے آئے بڑا عرصہ گزریا بلال دی آواز نہیں سنی بلال نے فرمایا نا نا
اگے اذان پڑھدا رہیا اذان والا ویکھدا رہیا اج کملی والے نظری نہ آیا میرا کلیجہ پھٹ جائے گا حضرت امام حسن حسین آ گئے کہنے لگے چاچا بلال او اذان سنا دے جڑی نانے نو سنا دا رہیا بلال نے نبی دے دوپریاں نو سینے دے نال لایا نبی پاک دے منبر دے سامنے کھلو کے جڑے ویلے بلال نے اذان شروع کی تھی بلال دی آواز سن کے نبی پاک دا زمانہ یاد آ گیا لوگ دیواراں نو ٹکرا مار مار کے پہ روندے ہیں حضرت بلال اذان پڑھی جا رہے بلال دی آواز گونجی نہ کتاباں وچ پڑھیا بلال دی آواز سن کے پردہ دار کباریاں بچیاں روندیاں گلیاں چ آ گئیاں نکے نکے بچے رون لگے پے ماما دودھ پلاندے بچیاں نو چھڈ کے دوڑ پیاں نکے نکے بچے گلیاں چ روندے ہیں نالے پوچھدے نے اماں بلال آ گیا ہے کملی والے کدوں آنا ہے ماما چیخاں مار کے روئی جا رہی حضرت بلال اذان پڑھی جا رہے بلال نے اذان پڑھ دیا فرمایا اشہد ان محمد رسول اللہ کملی والے دے نام تے چیخاں بلند ہو گئی بلال نے اگ کھول کے نبی دا منبر ویکھیا سرکار دا منبر خالی نظری آیا چیخ مار کے بے ہوش ہو گئے دن دے بعد ہوش آیا اٹھ کے اونٹنی تے بہ کے ملک شام ٹر پے مڑ کے آقا دی قبر انور ول ویکھیا فرماتے نے ہجر تے راجے پانی منگے کہ میں کھونے نہ دے گیڑا جی کردہ تینو کول بٹھا کے درد پرانے چھیڑا جی کردہ تینو کول بٹھا کے درد پرانے چھیڑا اتن چڑھیا دیگر بیلا پنچھی گراں والے آئے او نہیں آؤندے پھر محمد اے موت جنا والے جائے او نہیں آؤندے پھر محمد اے موت جنا والے جائے حضرت بلال روندے مر مدینہ چھڑ کے ملک شام آئے ساری زندگی ملک شام ہی گزار دیتی تھی او بلال جن نے کدے عید بھی نما سوٹ نہیں سلوایا جدو آخری ویلا آیا تے نواں سوٹ سلوا لیا بیوی قریب بیٹھ کے پھر روے تے آپ مسکرا رہے بیوی کہندی ہے میں رونی ہاں تسی ہس دے ہو فرمایا تو کیوں رونی کہنے لگی میں بچھوڑے تو رونی ہاں فرمایا تو میرے بچھوڑے تو پہ رونی ہے تے میں مسکرا رہے آج قبر چ میری ماہی نال ملاقات ہونی ہے آج میرے ماہی نال میری ملاقات ہے مڈیالہ چٹھا والے ہو قرب و جوار تو آنے والے ہو انہاں دی زندگیاں دے ذائقے مک گئے نبی پاک تو با صحابہ اتھے بہ کے ہس دے سن جتھے یار نو ہسدا ویکھیا اتھے بہ کے روندے سن جتھے یار نو روندا ویکھیا انہاں تھاواں تے جا کے بیٹھ دے جتھے یار نو بیٹھا ویکھیا اتھے ٹر کے آوندے نے جتھے یار نو ٹردا ویکھیا ایک چیز یار دے نام دی انہاں نو یاد دلا دیتی نبی کریم علیہ السلام دے ہاتھ مبارک دے اشارے انہوں نے یاد ہو گئے تے انج کر کے ہاتھ ہلا کے کہنا حضور نے انج ہاتھ ہلایا سی سلام پھیر دینے تے کہندے نے حضور نے انج کر کے سلام پھیریا سی کہ حضور دے رخسار دی سرخی سانو نظر آئی
یعنی کہ انہوں نے ہر ادا پھر یار دی یاد آتی جدو ماہی ٹر جان 3 دن ہوئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تو پردہ کیتے ہیں. تفسیر چاہتا ہے کہ ایک نوجوان مدینے دی گلیاں چاہیا وہ مدینے دی گلیاں چاہ کے روندا ہے تے لوگوں نے پوچھتا ہے لوگوں محمد کون ہے محمد کون ہے کتابہ دے اندر لکھیا کہ وہ یہودی سی تے انہیں کتابہ دے اندر پڑھیا کہ محمد دا نام تورات وچ لکھیا ہے انہیں نبی پاک دا نام مٹا دیتا کل اٹھیا تے تلاوت کرنے لگا تے 2 جگہ محمد دا نام لکھیا ہے انہیں 2 جگہ مٹایا تے انہیں تیسری جگہ وکھیا تے نبی پاک دا نام لکھیا تیسری جگہ مٹایا تے وکھیا 4 جگہ محمد دا نام لکھیا انہوں خیال آیا کدھرے محمد مٹاندہ رواں تے کدھرے ساری تورات محمد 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 ہی نہ ہو جاوے علماء یہود کو لگیا تو انہیں پوچھا ہے محمد کون ہے یہودیاں آکھیا کہ کتابہ دستیاں کہ اللہ دا آخری نبی ہے تو دنیا تے انہاں دا ظہور ہو چکے ہیں انہیں پوچھا کہ انہاں دی عظمت شان کی ہے یہودی علماء نے آکھیا کہ شان اے کہ گناہ رب دا کیتا ہوئے نا تے معافی محمد کو لو مل دی وَلَوْ أَنَّهُمْ اِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرماتا ہے جدو ظلم کر لو اپنی اجانہ تے گناہ کر لو تے محبوب تیرے بوئے تے آ جاؤ پھر معاف کرانگا اس نوجوان خیال آیا کہ گناہ رب دا کریے معافی محمد دے بوئے مل دیئے میں تے گناہ ہی محمد دا کر بیٹھا تے رب نے تے معاف نہیں کرنا جے محمد نے نہ کیتا انہیں پوچھا محمد کتھے ملن گے علماء نے آکھیا کہ پیدا تے مکے چو ہوئے پر ویلا تے نشانیاں پیاں دس دیاں کہ ہن تیری ملاقات مکے نہیں ہوگے گی وہ مدینے پہنچ گئے ٹریا ٹریا تے ملک شام چو ٹریا تے مدینے آ گیا آکے مدینہ دیاں دیواراں چمدہ اے میرے آقا دے مدینہ دی بہار ویکھ دے نوجوانوں ٹریا ٹریا مدینہ دی گلی چایا تے او سامنے حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آ رہے حضرت سلمان فارسی دا حسن ویکھیا نا تے جپا مار کے کہنے لگا کہ دلے تو ہی محمد تے نہیں ادھر 3 دن ہوئے نبی پاک دنیا تو پردہ کر گئے اس نوجوان نے جدو حضرت سلمان فارسی میں جپا مار کے پوچھے نا تو کدھرے محمد تے نہیں آپ دی چیخ نکل گئی رو کے فرمان لگے پردیسیا میں تو دے بوئے دا غلام ہوں کہنے لگا پھر جلدی کرو میں نے محمد نل ملا دیو میں بڑی دور ہوں آیا حضرت سلمان فارسی نو دا دل نہ توڑیا دسیا نہیں کہ نبی پاک دنیا تو ٹوڑ گیا دا دامن پکڑیا تے مسجد نبی چلے آئی کوئی مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے پیا روے تے کوئی اس نکر چ بیٹھ کے روے مولا علی نبی پاک دے ممبر نہ ٹیک لگا کے تے حضور دا ممبر خالی بیٹھ کے رو رہے اس نوجوان نے ممبر دے قریب آ کے السلام علیکہ یا محمد صحابہ نے مڑ کے دے ول ویکھیا کون ہے جڑا ساڈے غم تازے کرن آ گیا مولا علی دا حسن ویکھ کے تے قریب بیٹھ کے کہنے لگا تسی محمد ہو مولا علی رو کے فرمایا میں تے سونے دا غلام ہوں انہیں آکھیا پھر میں محمد نہ کوئی ملا ہو میں بڑی دور تو محمد نہ ملنا آیا مولا علی نے لکھ کے قبر انور والی اشارہ کیا قبر انور والی اشارہ کر کے کہنے لگے پھر جنوں تو ملنا آج 3 دن گزرے نو اس ماہی نو ویکھن ماں بھی ترس گیا کدھری وہ یار نظری آ جائے فرماند نے آو ویکھ آج 3 دن گزرے نے یار دی قبر چ ڈیرے لا لے آو ویکھ میرا یار ڈر گیا ہے میری ملت دے نوجوان یہودی جا کے میرے نبی دی قبر تے لیٹ گیا اس درد نہ رویا کہ صحابہ دی چیخاں نکل گئیاں نبی کریم دی قبر تے لیٹ کے کہنے لگا کملی والیا بڑی دور تینوں منان آیا میں سن کے آیا رب ناراض ہوے تیرے منہ راضی ہو جاندا ہے عرض کردا کملی والیا تیرے کولوں معافی لین آیا اے قبر انور چ ڈیرے لا لین والیا
دس سونے میں رب نو کتے جا کے راضی کراں نالے روندا نالے تڑپدا نالے چیخاں ماردا اے دا تڑپنا وے کے صحابہ بھی تڑپ کے رون لگے پئے نوجوان مولا علی نے انہوں سینے نہ لا لیا کہنے لگا محمد نہیں ملے مینوں محمد کو نشانی وکھا دیو مولا علی نے فرمایا جلدی جاؤ کو میرے گھر جو نبی کریم دا جبہ مبارک لے کے آؤ سرکار دا جبہ لین سلمان فارسی گئے سیدہ زہرا پاک اپنے بابا دی بھی چھوڑے تے رو رہی عرض کی تھی سیدہ ذرا نبی کریم دا جبہ مبارک دے آج رو کے فرما دیا کون میرے بابا دا جبہ پہنے گا عرض کی تھی سیدہ جلد کسی دی نہیں کوئی پردیسی نبی کریم نہ ملن آیا ہے انہوں نبی کریم دا جبے دی زیارت کرانی ہے سیدہ نے اپنے بابا دا جبہ چم کے روندیاں دیتا حضرت سلمان نے پار دی جبہ سینے لا کے مدینے دی مسجد نبی جائے مولا علی نے چم کے سینے لا کے انہوں پکڑایا انہیں جبہ پکڑیا سینے لا کے روندے نالے روندا روندا نبی کریم دی قبر دی آ کے لیٹ گیا کہنے لگا کملی بولیا تیریاں خوشبواں کیڑیاں سونیاں نے تو کنا کو سونا ہوئے گا کہنے لگا کملی ہی والیا یا تے مر جاواں گا یا میں آج معافی لے کے جائیں عرض کر دے کملی والیا رب کل معافی لے دے صحابہ فرما دینے ستر نہ رویا میرے نبی دی قبر مبارک ہل گئی قبر کی آواز آئی رونا جا معافی لے دیتی میری ملت دے نوجوانوں میرے نبی دی قبر چو آواز آئی جا معافی لے دیتی ہے میں بعض کتابہ پڑھے انہیں رو کے آسمان وال بے کیا کہا جے معافی دے دیتی ہے تے ہن زندگی نہ دے میں کدھر پھر گناہ نہ ہو جائے جے میری توبہ قبول ہے جو میں نے اتھے موت دے چیخ ماری حضور دی قبر تے ڈگیا تے روح پرواز کر گئے روح پرواز کر گئے میرا ایمان کہندہ روح بھی جاندے کہندے ہوئے گی لے سجنا اسا توڑ نبھائی تے جان تیرے نام لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال مبارک تو بعد حالت ہو گئی آؤ آخری گل میں سیدہ زہرا پاک دی سناؤں سبحان اللہ دعا کریا کرو کسی دی ماں نہ جاوے کسی دا باپ نہ جاوے نہیں تو پوچھ کسی یتیم کو عید والے دن تو سب دیکھا ہوئے گا سارا مڈیالا چٹھا نویں کپڑے پا کے عید منانا سی پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید والے دن عید پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندہ سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے ہوندہ سی ماں پہ دی قدر پوچھنی ہوئے تے عید والے دن قبرستان جا کے انہوں نے ڈھونڈیا نہ پوچھی ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندہ ہے باپ دی شان پوچھنی ہے تے جا کے سے یتیم کو لو پوچھ جنہیں دنیا چھڑکا مار دے دی ہے تو وہ بول دے نہیں میری ملت نوجوانوں نبی پاک نے دنیا تو پردہ کیتا تے صحابہ تے جانوران دی اے حال ہوئی میں نے سچی دسو سیدہ زہرا بیٹی دا کی حال ہویا ہو دیکھا نبی پاک تو بعد سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ 6 مہینے زندہ رہی ہیں 6 مہینے نہ آپ نو کسی نے حسدہ وکھیا تے نہ بول دے وکھیا دن بھی روندیاں تے رات بھی روندیاں ادھی رات ویلے امام حسن دا دامن پکڑ کے تے قبر رسول تے آ جاندیاں نے تے لیٹ کے کہہ دیاں بابا جے تواڈے بعد زندگی لمبی ہو گئی تے میں فاطمہ کیویں جیواں گی میرے کول تواڈے بعد نہیں جیا جانا مدینہ دی عورتاں آ کے کہندیاں فاطمہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تواڈے رومن ساڈے کلیجے پھٹ جان کدے تے سکون کریا کرو کدے تے آرام کریا کرو
تو رو کے فرما دیا آرام کتھوں لے کے آواں جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی وہ محبوب ہی ٹر گئے نے اماں ہی ٹر گئے نے نوجوانوں کیڑا رنگ دیواں ٹر گئے سانوں کلیاں چھڑ کے دس کیویں دل پرچائے ہجر دی اگ جڑی لاؤ گے سینے دس کا دے نال بجائے آزم یار یارانوں مل دے اسی کنوں سینے لائے کیڑا رشے نال اساڈے اسی رو رو کنوں منائے آزم یار یارانوں مل دے اسی کنوں سینے لائے چھ مہینے سیدہ زندہ رہی ہیں نبی پاک تو بعد اور یاد رکھو حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ ورضی اللہ تعالیٰ عنہ دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئی ہوں جس دن آپ نے دنیا تو انتقال کی تھا اس دن آپ کی عمر مبارک تقریباً 24 یا 24.5 سال سی یعنی این جوانی سی اور آپ دے دنیا تو پردہ کرنے دی کوئی وجہ نہیں کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہو جا 6 مہینے زندہ رہی ہیں رمضان شریف دا ماہ مکرم آیا تے 3 رمضان دا دن تے مولا علی بارو گھر آئے تے بیکھیا کہ آج 6 مہینے بعد سیدہ زہرا پاک اپنے بیڑے دی صفائی آپ کر رہی ہیں بچے نو غسل آپ کرا رہی ہیں بچے نو کھانا آپ کھلا رہی ہیں حالانکہ 6 مہینے تک حضرت اسماء بنت عمیس حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی وہ خدمت کر دی جی بیٹی اسماء بنت ابو بکر اور بیوی اسماء بنت عمیس حضرت اسماء بنت عمیس جڑیاں 6 مہینے خدمت کر دی رہی ہیں میری ملت نوجوانوں آج سیدہ فاطمہ الزہرا آپ کھانا بنا رہی ہیں آپ صفائی کر رہی ہیں بچے نے غسل کرا کے آپ کھانا کھلا رہی ہیں مولا علی فرمان لگے زہرا آج میں بڑا راضی ہوں آج تواڈی طبیعت سبل گئی کمرے چ لے گئی ہیں تے فرمان لگے مولا علی تو ضروری گلاں کرنیاں نے ویلا تھوڑا رہ گیا ذرا پتراں نوں نانے دے روزے تے بھیجو مولا علی فرمان لگے حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما بیٹے جاؤ نانے دے روزے تے ماں لئی دعا کر کے آؤ حسنین اور روندے پار چلے گئے سیدہ نے مولا علی دے گودی چ سر رکھیا تے رو کے فرمان لگیا مولا علی اج ادھی رات ویلے میری روندیاں اکھ لگی تے میرے بابا میرے خواب وچ آئے میں جب پھا مار کے رکھیا بابا تیاں نہ لینج تے نہیں کری دن بھی رونیاں تے رات بھی رونیاں بابا امی بھی ٹر گئی ہیں ویر میرا کوئی نہیں تسی بھی نظر ہی نہیں آؤں فاطمہ کی کرا یا میرے کو لا جاؤ تو یا منو نہ لے جاؤ نبی پاک نے متھا چم کے فرما بیٹی رونا جے دل تیرا نہیں لگدا تو دل میں محمد دا بھی تیرے پاس نہیں لگدا تے بیٹی تیاری کر لے اج جنت وچ روزہ کٹھے افطار کران گے میں سارے نبیوں دیاں روحاں لے کے تیری روح دا استقبال کرنا ہے سیدہ فرمان لگی مولا علی آج میری آخری رات ہے میں اپنے بابا کو ٹر چلی ہاں مولا علی رون لگ پہ فرمایا زہرا اج تے نبی دا بھی چھوڑا نہیں بھولے اپنے جان دیاں گلاں نہ کر نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی میں نے پتہ بچے چھوٹے نے پر کی کرا بابا سے باج میرا دل نہیں رکھتا میرا ہون جیون جی نہیں کرتا نوجوانوں مولا علی رو رہے سیدہ رو کے کہنے لگیاں مولا علی میری 4 وصیتاں پوریاں کر دے آ جائے
ایلی وصیت دا ویلا آیا او نبی کریم دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی زندگی کٹھیاں گزاری ہے علی تمہارے بچیاں دی ماں کدے خدمت کرتا ہی ہوئے کدے آواز ماری ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے اپنی زارہ نو معاف کر دیا آجے ہاتھ جوڑ کے فرمان لگے مینوں بیوی سمجھ کے بھی معافی نہ دے آجے دین شک بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجے پر محمد دی سمجھ کے معافی دے آجے مولا علی رو کے ہاتھ کھول کے فرمایا دوراؤ اج دیاں گلا نہ کروں میں تیرے تے بڑا راضی آؤ نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرما دیا میری دوسری وصیت ہے میرا جنازہ رات نو لے کے جایا جے کسے میرا وجود نہیں ویکھیا میرا چہرہ نہیں ویکھیا کوئی میرا جنازہ بھی نہ ویکھے کوئی آکھے نا محمد دی دا جنازہ پہ جاتا ہے تیسری وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی جنہ دیا ماما بچپن چھڑ جاندیاں نے اور لاڈا نکروں چ بہ کے روندیاں نے دھیاں دیواراں نہ لگ کے روندیاں نے علی میں ٹر چلی ہوں میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب روے نا میری کلثوم روے نا میرے بچیاں نال پیار کرے آجے کل تسا میرے کفن دفن چ لگے جانا ہے پتہ نہیں کو میرے بچیاں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی ہوں بیڑا صاف کر چلی ہوں بچیاں نو غسل کرا کے ندیاں زلفاں سوار چلی ہوں کربلا دی دھوڑے ندیاں زلفاں چپنی میں آجی زلفاں سوار چلی ہوں مولا علی نے رو کے فرمایا داراؤ تیری نے میری بھی اولاد ہے چوتھی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے فرما دیا علی زندگی کٹھیوں گزاری ہے تواڈے بچیاں دی ماں میں جدوں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی زارہ نوں یاد رکھیا جے میری قبر پہ آندے جاندے رہیا جے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی ہے میں فقیر گیا بندہ تیری خدمت نہیں کر سکیا فاطمہ جدوں اپنے بابا کل جاویں اپنے علی دیاں شکایتاں نہ لویں میرے آقا نو میرا سلام کہہ دیویں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی امام حسن حسین روندے آ گئے کہہ لگی اماں اجے جائینا مولا علی نے فرمایا پتر روندے کیوں آؤ عرض کی تھی بابا نانے دے روندے تے جاؤ رے ساؤ دو سونیاں شکلہ نظری آئیاں انہاں یا کہ جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں عذاب جے تسی کون فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل آؤ عزیز سارے نبی تو آدھی ماں دی روح لین آئے آؤ تمہاں شہزادیاں نے رو کے ماں دے قدمہ پہ آٹ رکھے اے سیدہ دی روح پرواد کر گئی اے ماما والے ماما دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چھپے کر جاؤں